بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ، اے ایمان دا دعویٰ کرنے والو تسی اللہ دی مدد کرو، اللہ تھوڑی مدد کرے گا۔ وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ، تے تھوڑے قدمانو جما دوے گا۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، اور کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبوں اور ساتھیوں، آج دا ای مبارک مقدس خطبہ جمعہ جس دا عنوان اشتہارات دے ذریعے تسی پڑھ بھی لیا ہے کہ جیڑا انسان اللہ دے نبی دی سنت اور حدیث دی حفاظت کردا ہے، اللہ اس انسان دی خود حفاظت کردا ہے۔ بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال قرآن و حدیث دے اس پیغام نو اپنے ذہن دیاں تختیاں تے منقش کیجئے۔ اللہ قرآن و حدیث دے پھلاں دی خوشبو دے نال ساڈے ساریاں دے دماغاں نو اللہ معطر فرمائے۔ میرے بھائیو، اللہ تعالی دی مدد کی ہے کہ اللہ دی گل منی جائے، اللہ دے آنکھیں لگیا جائے، تو دے رسول دی مدد ہے کہ پیغمبر دی حدیث تے عمل کیتا جائے۔ جیڑا انسان پیغمبر دی سنت دا عامل ہے، پیغمبر دی حدیث نو پڑھدا ہے، یاد کردا ہے، لوکاں تک پہنچاندا ہے، اصل دے اندر دین دا محافظ اے شخص ہے جیڑا پیغمبر دی سنت دے سامنے بدعات اور خرافات کو پیش کردا ہے، وہ پیغمبر دی سنت دا محافظ نہیں، نبی دی سنت دا مخالف۔ ذرا غور کیجئے، میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، جدو دنیا تو رحلت فرمائی، پیغمبر دے صحابہ دین نو پھیلان واسطے، حدیث لوکاں نو پڑھان واسطے، پیغمبر دی سنت نو لوکاں دے ہر گھر تک، ہر در تک پہنچان واسطے
صحابہ نے مدینہ الرسول چھڈیا، کئی صحابی انڈیا دے اندر پہنچے، کئی صحابی سندھ تک پہنچے، کئی صحابی یمن چ پہنچے، کسی صحابی دی قبر ترکی دے اندر ہے، کسی صحابی دی قبر روم دے اندر ہے، کسی صحابی دی قبر یمن دے اندر ہے، کسی صحابی دی قبر کستو دنیا دے علاقے یہ صحابہ مدینہ چھڈ کے حدیث دی حفاظت واسطے، پیغمبر دی سنت واسطے، اللہ دے قرآن واسطے نبی دا شہر مدینہ چھڈیا کہ نبی دی اس حدیث نو کائنات دے ہر کونے تے پہنچایا جائے۔ پہلے نمبر تے محافظ نبی دے صحابہ نے جنہاں پیغمبر دی حدیث تے عمل کیتے اور نبی دی حدیث نو یاد کیتے، پیغمبر دی حدیث نو پڑھایا، لوکاں تک پہنچایا اور لوکاں نو سکھایا۔ حضرت انس قید رضی اللہ تعالی قید رضی اللہ تعالی عنہ آندے نے میدان مناد ہے، حدیث سنیا جی، خیمہ لگیا ہے تے میں اللہ دے رسول دی خدمت کرنا وا، کدی وضو کرانا، کدی کھانا کھلانا، تے نبی علیہ السلام اپنے خیمے چ نا قبلے نو منہ کر کے بیٹھ گئے تے آمینہ دے لال نے اپنے نبوت والے ہاتھ چکے۔ حضرت انس کہندے نے میں پتہ کراں کہ مبارک جگہ تے مبارک نبی کیڑی برکت والی دعا کر رہے ہیں۔ حضرت انس نے نبی علیہ السلام دعا کر دینے تے میں جا کے قریب بیٹھ گیا تے آپ نے ہاتھ چکے نے تے پتہ کی آندے نے اللہ اللہ آندے نے نظر اللہ امرأن سمع منا حدیثا، ایک حدیث ہوندی ہے سمع مقالتی، سمع مقالتی، ایتھے حدیث کی ہے سمع منا حدیثا فحافظہ حتی، نبی علیہ السلام فرماندے نے جگاں دے پیر حتی یبلغہ فرب حامل فقہ الی من ہوا افقہ منہ ورب حامل بفقہ لیس بفقیہ، اللہ تعالیٰ اس شخص نو خوش و خرم رکھے۔ نبی علیہ السلام دعا کر رہے نے اللہ دے چہرے نو ترو تازہ رکھی۔ ہائے ہائے جیڑا حدیث سندا تے دجی حدیث چاہندا حدیث نو یاد بھی کردا، اللہ قیامت دا دن ہوئے جدو سارے چہرے بجے ہون گے، سارے چہریاں تے پریشانی چھائی ہوئے گی، سارے چہرے پریشان تے غمگین ہون گے، ہر انسان اپنی پریشانی چ ڈبیا ہوئے گا۔ عرشاں والیا نظر اللہ یوم القیامہ، اللہ قیامت دے دن او دے چہرے نو ترو تازہ رکھی۔ سمع مقالتی، جن نے میری حدیث نو سنیا فحافظہا تے پھر انہوں یاد کیتا ہے تے اللہ اس حدیث نو یاد کر کے اگے لوکاں تک پہنچایا ہے۔ اللہ انہاں چہریاں نو ترو تازہ رکھی تے ایس حدیث بھی آقا فرماندے نے اللہ اس شخص نو خوش و خرم رکھے، شاداب رکھے جن نے میری حدیث نو سنیا ہے، حدیث نو حفظ کیتا ہے، حدیث نو یاد کیتا ہے، حدیث نو لوکاں تک پہنچایا ہے، اللہ دا علم جیڑا لوکاں تک پہنچایا ہے، حدیث نو پڑھیا بھی ہے، یاد بھی کیتا ہے، لوکاں تک پہنچایا بھی ہے۔ تے جڑے فقیہ لوگ نے علم و فقہ دے جڑے حامل نے وہ ایسے ہوندے نے، حقیقت دے اندر فقیہ او نہیں ہوندا جڑا فقہ تے عمل کرے، بلکہ فقیہ تے او ہوندا جڑا حدیث تے عمل کرے، حدیث نو سندا ہے، حدیث نو یاد کردا ہے، حدیث نو حفظ کردا ہے، حدیث دی حفاظت کردا ہے، حدیث لوکاں نو پڑھاندا ہے، حدیث لوکاں تک پہنچاندا ہے۔ آئیے میں اگے چلاں، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے، امام سفیان بن عیینہ کہندے نے، آندے نے ما من احد یطلب الحدیث الا فی وجہہ نظرۃ لقول النبی صلی اللہ
علیہ وسلم نظر اللہ امرأ سمع منا حدیثا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ایدی روشنی چ جیڑا شخص بھی طلب حدیث چ مصروف رہندا ہے اللہ دے چہرے نو ترو تازہ تے شاداب کر دیندے نے۔ جنے ویکھو نا علماء حدیث پڑھن والے نے انہاں دے چہرے تے کنی روحانیت تے نورانیت ہوندی۔ فقہ دے پجاریاں دے چہرے بھی کدی ویکھے انہاں دے چہرے تے بھی کدی ماشاءاللہ کوئی ترو تازگی ہوئے۔ جڑے حدیث پڑھاندے نے حدیث سناندے نے شیوخ الحدیث مدارس دے جا کے ویکھو انہاں دے چہرے تے کنی نورانیت وسدی ہے، کنی روحانیت وسدی ہے۔ اے حدیث دا کمال ہے۔ حدیث پڑھان والے دا چہرہ نورانی ہوئے گا، روحانیت ہوئے گی، انہوں ویکھیا سکون ملے گا۔ حدیث پڑھان والے چہرے دے بندے نو دیکھ کے انسان نو سکون ملے گا اور خدا یاد آئے گا۔ آندے نے نا بعض بندے ایسے نہیں جنہاں نو ویکھ کے خدا یاد ہوگا، وہی وجہ ہی ہے کہ وہ لوگ حدیث دے عامل نے، حدیث دے حامل نے، حدیث پڑھاندے نے، حدیث سناندے نے۔ مدارس دا جا کے ذرا وزٹ کرو، مدارس اہل حدیث دا پہلے سال تو حدیث شروع ہو جاندی۔ پہلے سال نقبۃ الحدیث جدے 100 حدیثاں نے وہ طلباء نوں یاد کرائیاں جاندیاں۔ دوجے سال بلوغ المرام، تیسرے سال بلوغ المرام دا دوجا حصہ نال مشکات شریف، چوتھے سال مشکات دی جلد ثانی نال نسائی شریف، پنجویں سال ابو داؤد ترمذی شریف، ابن ماجہ، پھر مسلم بخاری۔ پورے 6 سال حدیث پڑھائی جاندی ہے، سکھائی جاندی ہے۔ جتنے مدارس نے اہل حدیث دے تمام مدارس کے اندر، باقی مدارس دا وزٹ کرو اوتھے پورے 6 سال فقہ پڑھائی جاندی تے آخری سال جا کے حدیث دا دورہ پیندا، صرف صحیح بخاری دا دورہ پیندا، باقی اور کسی دا حدیث دا نہیں۔ حدیث دا دورہ کر کے بھی کئی ذہین طلباء اہل حدیث ہو جاتے۔ جدو رفع الیدین دیاں حدیثاں ہوندیاں نے، فاتحہ خلف الامام دی حدیث ہوندی ہے، پیراں نال پیر ملان دی حدیث ہوندی ہے، جدو سینے تے ہاتھ بنن دی حدیث ہوندی ہے۔ جڑے ذہین طلباء نے وہ ایک صحیح بخاری دا دورہ کر کے بھی الحمدللہ اہل حدیث ہو جاتے۔ یہ کمال کدا ہے؟ بولیے حدیث دا کمال کدا ہے؟ حدیث دا۔ اور میرا یہ دعویٰ ہے، میں کئی تقاریر چ بھی کہہ چکے ہیں، بڑے بڑیاں وڈیاں کار، اگر علماء حنفیہ اپنے مدارس بھی پورے 6 سال حدیث پڑھان، زمین دی دھرتی تے حنفی رہ ہی کوئی نہ۔ میرا یہ دعویٰ ہے۔ جدو 6 سال کٹ کے فقہ پڑھانی تے فقہ پھر بڑی چنگی ہے، حدیث دی مقابلے دی فقہ ہوندی۔ فقہ کی آندی ہے مرد فوت ہو جائے بیوی دا چہرہ نہ ویکھے، بیوی فوت ہو جائے تے مردوں دی چار پائی نو ہاتھ بھی نہ لائے، یہ فقہ کہہ رہی۔ تے حدیث کی آندی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو فوت ہوندے نے، انہاں دی بیوی اسماء بنت امیس نے غسل خود دیتا ہے۔ حضرت فاطمہ فوت ہوئیاں، غسل علی المرتضیٰ نے خود دیتا ہے۔ آئیے آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائیں تینو غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ فقہ کی آندی ہے نبینا بندہ جڑا مصلی تے امامت نہیں کرا سکدا تے جدو جگاں دے پیر مدینہ چھڈ کے باہر جاندے تے اپنے مصلی دا امام کنوں بناندے؟ حضرت عبداللہ بن ام مکتوم نو بناندے۔ فرمایا عبداللہ تو نماز بھی پڑھانی ہے، اذان بھی کہنی ہے تے خطبہ جمعہ بھی دینا ہے۔ آئیے فقہ دی چھوٹا بچہ جڑا ہے وہ مصلی تے نہ کھلوئے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کوئی قافلہ ہوندا ہے، آپ فرماندے نے قرآن یاد جے، اللہ دے رسول قرآن تے یاد نہیں۔ ایک بچہ 7 سال دا اگے ہوندا ہے، آندا محبوب جی سورۃ قضا و قضا و قضا، مینوں فلاں فلاں سورت یاد ہے۔ آقا فرماندے نے اوے بچیا تینو قرآن یاد ہے، تو آج تو بعد مصلی دا امام ہے تے چٹھیاں داڑیاں لے تیرے مقتدی نے۔ تے آندا چھوٹا بچہ امامت ہی نہیں کرا سکتا ہے، انہوں پاکی پلیتی دا نہیں پتا ہوندا۔ یہ فقیہ مسئلہ
کنے کو مسائل میں فقہ دے قرآن حدیث دے خلاف بیان کرا. فقہ کہہ دی ایک وتر نہیں پڑھنا. پیغمبر تے 50 تو اتے صحابہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے. حضرت امیر معاویہ نے پوری زندگی ایک وتر پڑھیا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان، ابو موسیٰ اشعری، حضرت علی، میں کنے کو صحابہ دے نام لواں جنہیں پوری زندگی ایک وتر پڑھتے رہے. اس زمین دی دھرتی تے اس حدیث تے عمل کر دیتے علی حدیث کر دیتے. اور مولانا انور شاہ کاشمیری دیوبندی علماء نے، علماء دے بہت بڑے علماء، مولانا انور شاہ کاشمیری، انہاں کتاب لکھی ہے بخاری دی شرح فیض الباری. وہ دے اندر انہاں یہ بات درج کیتی ہے کہ پوری زندگی میں ایک وتر والی حدیث دا رد کرتا رہا. میرے کو ایک وتر والی حدیث دا رد نہیں ہویا. جنہ لوگوں نے حدیث دا رد کرنا ہے انہاں حدیث دی حفاظت کی کرنی، انہاں نبی دی سنت دی حفاظت کی کرنی. میں کہ چل کے دسنا نبی علیہ السلام دی ایک حدیث اور سن لو. یہ مشکات کی روایت ہے. اس حدیث دے راوی نے حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اسی ایک دن نہ بیٹھے ہاں فجر دی نماز جگاں دے پیر نے پڑھائی ہے. صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم ثم اقبل علینا بوجہہ فوعظنا موعظۃ بلیغۃ ظرفت منها العیون ووجلت منها القلوب فقال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کأن هذه موعظہ مودع فأوصنا فقال اوصیکم بتقوی اللہ والسمع والطاعۃ وإن كان عبدا حبشیا فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعزوا عليها بالنواجذ وإياكم محدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ترجمہ سن لو. جگاں دے پیر نے فجر دی نماز پڑھائی ہے. آپ صحابہ وال منہ کر کے بہ گئے تے آپ نے ایک خطبہ دیتا ہے، بڑا وسیع و عریض خطبہ ہے، لمبا خطبہ ہے. صحابہ دے نے ظرفت منها العیون، ساڈیاں اکھاں رو رو کے داڑیاں تر ہو گئیاں. ووجلت منها القلوب، دل جڑے نے وہ ڈر گئے. اکھاں رو پئیاں، اکھاں بہ گئیاں تے دل ڈر گئے. تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام خطبہ دیندے نے. ایک بندہ اٹھیا آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو کو وصیت کر دیو. آقا فرماندے نے اوصیکم بتقوی اللہ، میں تھانو وصیت کرنا وا تقوی دی. اللہ کولو ڈر دے رہا جے. میرے تو بعد بہت زیادہ اگرچہ تھوڑے تے غلام امیر کوئی حبشی بھی ہوئے او دی بھی گل منیا جے، او دی بھی اطاعت کریا جے. تے اگلی گل یہ ہے میرے تو بعد فسیرا اختلافا کثیرا، بڑے بڑے اختلاف پیدا ہو جان گے. اب دیکھو نا ان کیڑی گل ہے دین دی جدے مولویاں نے اتفاق رہن دیتا ہے؟ بول دے نہیں. اذان چ اختلاف ہے کہ نہیں؟ بولو ہے نا. بول دے نہیں. اذان چ اختلاف ہے کہ نہیں؟ کوئی آندا پہلو وعدہ کرو، کوئی آندا اینڈ دے کرو. بولو جیڑیاں اذاناں دتیاں جاندیاں نے الصلوۃ والسلام علیکہ، یار یہ نبی دے دور چ اذان ہوئی ہے؟ تے جڑا اینڈ تے اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفۃ بلا فصل، یہ علی نے اذان کہی ہے. بولو حضرت حسن تے حسین نے کہی ہے. ہاں نبی دے اہل بیت چو کسے نے آکھی؟
نہیں اج جڑا کلمہ پڑھ دے نے 5 جزاں والا، یہ کلمہ حضرت علی نے پڑھیا ہے، حسن تے حسین نے پڑھیا ہے، حضرت عباس نے پڑھیا ہے. جاؤ نبی دے کسی اہل بیت دے وچوں اپنا کلمہ ثابت کر دیو، اپنی اذان ثابت کر دیو. پیغمبر دی زندگی دے 4 بانگے، انہاں 4 بانگیاں کو ایک اذان ثابت کر دیو. جے اختلاف نہیں تے مسیتاں کیوں وکھریاں نے؟ جے اختلاف نہیں تے نیتاں کیوں وکھریاں نے؟ 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف، بولو 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے ثنا واسطے، اللہ دے درود واسطے، نبی دے دعا واسطے حاضر. جی مریا تے آئی نہیں انہیں جمعرات نہیں ہونا، کتے روزے دی نیت ہے. او اختلاف نہیں تے نمازاں کیوں وکھریاں نے؟ اختلاف نہیں تے پھر میرے بھائی درود کیوں وکھرے نے؟ اے درود تاج ہے، درود ہزاری ہے، کیڑا مسئلہ ہے جدے اندر مولویاں نے اتفاق رحم دیتا ہے تے جگاں دے پیر فرماندے نے او میرے صحابیو میرے تو بعد فسیرا اختلافا کثیرا، بڑے اختلاف دیکھو گے، لیکن میں محمد تھانوں کہنا جدوں اختلافات دا جوڑ ہوئے زور ہوئے تے پھر کی کرنا ہے؟ اللہ دے رسول تسی دس دیو، فرمایا فعلیکم بسنتی، کہہ دیو سبحان اللہ، پھر میری سنت نو پھڑیا جے، وسنت الخلفاء الراشدین المہدیین، میرے جڑے 4 خلیفہ نے انہاں دی سنت نو پھڑیا جے. تے فرمایا تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ، اے جڑیاں داڑاں نے نا، داڑاں دے نال کوئی چیز گھٹ کے پھڑو، کنی گھٹ کے پھڑی جاندی ہے؟ بول دے نہیں. فرمایا میری سنت خلفاء راشدین دی سنت نو بڑی مضبوطی نہ پھڑنا ہے، اتھوں تک کہ اپنی داڑاں نہ پھڑنا ہے، دار ٹوٹ جائے اور مل جائے گی پیغمبر دی سنت تے حدیث نہیں ملے گی. نبی علیہ السلام نے فرمایا وَعَضُّوا عَلَيْهَا بِالنَّوَاجِذ، اے داڑاں نو عربی سے نواسج کیا جاندا ہے. اینی مضبوطی دے نال میری سنت تے عمل کرنا ہے تے میری سنت نو تساں زندہ کرنا ہے. آؤ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی حدیث سن لو، کتے رہ نہ جایا جے. آقا فرماندے نے ایک وقت آئے گا تساں کی کرنا ہے؟ میری سنت تے عمل کرنا ہے، سنت نو مضبوطی نہ پکڑنا ہے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میری سنت دے عمل کرو گے پھر کی ہوئے گا؟ میرے محبوب نے فرمایا آؤ نا اس حدیث راوی عبداللہ بن عباس نے رضی اللہ تعالی عنہما، حضرت عبداللہ بن عباس 2660 حدیثاں دے راوی نے، آندے نے قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول من تمسک بسنتی عند فساد امتی فلہ اجر 100 شہید. میں اللہ دے رسول دے کولو سنیا، آقا فرماندے نے جدوں فساد برپا ہوئے گا لوکی بہت گھٹ جڑے نے میری سنت تے عمل کرن دے، حدیث دا رد کرن گے، اختلاف بڑے ہو جان گے. جڑا اس وقت میری سنت نو مس کرے گا، میری سنت نو اپنے نال وابستہ کرے گا، سنت دے نال لگے، من تمسک بسنتی، جڑا میری سنت نو چمڑ جائے گا، سنت دے نال لگ جائے گا، فرمایا فلہ اجر 100 شہید، جڑا اودوں میری سنت نو زندہ کرے گا اللہ انہوں 100 شہید دے اجر دا ثواب عطا کر دے گا. 100 شہید دا اجر دے گا. یہ 100 دا کیوں کیا؟ جڑا شہید ہے نا، بڑی نکتے دی گل ہے، او دے تے تلوار دا ایک وار ہوندا ہے، وہ شہید ہو جاندا ہے، اللہ نو پیارا ہو جاندا ہے. تے جڑا نبی دی سنت تے عمل کردا نا اونوں لوگ تانے بھی دیندے نے، میڑے بھی ماردے نے، روز انہوں کہندے نے. ویکھو نا اسی رفلی دین کرنے سانوں نے بھابی مکھیاں چل دے بول دے نہیں، سلواراں انہاں ہے گٹیا تو ایویں تا کیتی ہوندی جویں کہانی کرنی، ٹکنیا تو سلوار تا ہوئے نا، اے جدی ٹکنیا تو تا سلوار ہوئے نا سمجھو بھابی ہے. او بول دے نہیں.
تے ایسا ہے رفع الیدین کرنا مکیاں اور میں کیا ظالمو جس نبی دی سنت ہے وہ بدن تے رب نے گندی مکھی بہ نہیں دیتی انہیں چلی کتوں سی پہلو ثابت تے کرو رب کبریا دی قسم کھا کے کہنا 650 حدیث رفع الیدین کرنا کتنی حدیث او بولو تے صحیح 650 حدیث تے جس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے نبی دی 650 حدیث تے عمل کون کرتا بولی اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر ایک وتر والی حدیث تے عمل کون کردا اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے پھر 11 رکعتاں تراویحاں کون پڑھدا بولو بھی اس حدیث دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے نماز جنازہ چ سورۃ فاتحہ کون پڑھدا امام دے پیچھے سورۃ فاتحہ کون پڑھدا اور سینے تے ہاتھ بنن والی حدیث تے عمل کون کردا جس اس دھرتی تے اہل حدیث نہ ہوندے فجر دی نماز ہوئے جمعے دا دن ہوئے پہلی رکعت چ سورۃ سجدہ تے دوسری سورۃ دہر کون پڑھدا جا پورے لاہور دیاں مسیتاں دا چکر لگاؤ فجر دی نماز جمعے دا دن ہوئے کیڑی مسجد ہے جتھے پہلی رکعت سورۃ سجدہ دوسری سورۃ دہر پڑھی جاندی ہے اس زمین دی دھرتی تے مساجد نظر آن گیا اہل حدیث دیاں نظر آن جمعرات ہوئے مغرب دی نماز ہوئے پہلی قل یا ایھا الکافرون دوسری قل ہو اللہ اگر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے پھر اس حدیث تے عمل کون کرتا بولیے زمین دی دھرتی تے اہل حدیث زندہ میں تے نبی دی احادیث زندہ ہے نبی دی سنت زندہ ہے اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے عید الفطر دی نماز کے اندر پہلی رکعت 7 تکبیراں دوجی 5 12 تکبیراں کون پڑھدا لوکاں تے 6 تکبیراں ہی لیاں نے نا بس خدا دی قسم کھا کے کہنا کئیاں لوکاں نے صرف یہی سیکھیا ہے کہ اسی حدیث دا رد کتھوں کرنا انہاں قسم کھا دی حضرت عمر بن خطاب کہہ دے رضی اللہ تعالی نبی علیہ السلام نے پوچھا عائشہ دے بارے تیرا کی کیا تے عمر نے کی کیا سونا تہاڈا نکاح کنے عائشہ نے پڑھایا اے او تے اللہ نے پڑھایا فرمایا کدی نہیں ہوندا تو ہی پاک ہو بیوی نے پاک سونیا جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں پہن دیتی ہو تیرے بستر تے گندی عورت کیویں آون دے گا اور ظالمہ کہیں دے نبی دی سنت نو تشبیہ دے دے گھوڑیاں دی دم نا گھوڑے دی پوچھ اللہ نبی دی سنت نو تو تشبیہ دے رہی ہے ایڈی محبوب ادا ہے حضرت عبداللہ بن عمر انہاں لوکاں نو روڑے مارتے سن جڑے رفع الیدین کر کے نماز نہیں پڑھتے اگر رفع الیدین تے انشاءاللہ وقت ہے ایک پورا جمعہ پڑھا اور ایک دفعہ رفع الیدین کریے 10 نیکیاں ملدیاں نے 420 نیکیاں بنتیاں نے صرف فرضاں دیاں سنتاں کر دیو نفل کر دیو صرف رفع الیدین کرن دیاں جیڑا انسان نبی دی 650 حدیث تے عمل کرتا ہے وہ نبی دی سنت نو زندہ کرتا ہے نبی دی سنت دی حفاظت کرتا ہے اللہ انہاں دی انشاءاللہ حفاظت کرے کس طرح حفاظت کرے گا آئیے نبی علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث سنیے جگاں دے پیر فرماندے میں ایک وقت آئے گا لا یزال من امتی ہائے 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 ذرا سن لو لا یزال من امتی امت قائمت بامر اللہ لا یضرهم من خذلهم ولا من خالفهم حتى ياتيهم امر الله وهم على ذلك میری امت دا ایک گروہ جیڑا ہے جگاں دے پیر فرماندے نے ہمیشہ حق تے رہے گا ہمیشہ لا یضرهم من خذلهم
انہاں نو لوگ نقصان پہنچانا چاہن گے لیکن نقصان پہنچا نہیں سکن گے. ولا من خالفهم حتى ياتيهم امر الله وهم على ذلك. لوگوں انہوں کوئی نقصان نہیں پہنچا سکے گا اتھوں تک کہ قیامت آ جائے گی. قیامت تک ایک گروہ حق تے رہے گا. لا يزال من امتی امت قائمت. قیامت تک ایک گروہ جیڑا ہے وہ حق تے رہے گا. آئیے ذرا میں آگے چلا. حضرت امام پوچھ دے نے امام احمد ابن حنبل نو اللہ اکبر فضل بن زیاد رحمت اللہ علیہ پوچھ دے نے امام احمد ابن حنبل نو انہاں دی نشانی کی ہے لا تزال طائفۃ من امتی. امام احمد ابن حنبل فرماندے جے سن لو ان لم یکونوا اصحاب الحدیث فلا ادری من هم. جنہ حق تے قیامت تک قائم رہنا ہے امام احمد ابن حنبل آندے نے او اہل حدیث نہیں تے میں کسے نو جاندا ہی نہیں. جڑا قیامت تک ایک گروہ حق تے رہے گا احمد بن حنبل فرماندے نے اہل حدیث. علی بن مدینی فرماندے نے امام بخاری دے استاد اہل حدیث نے. امام بخاری کہندے نے جڑا قیامت تک ایک طائفہ منصورہ حق تے رہے گا وہ اہل حدیث نے. جاؤ کتاب پڑھو خطیب بغدادی دی اصحاب الحدیث. میرے کو گاڑی چھپئی اور نبی علیہ السلام نے تھانوں پتہ ہے ایک دفعہ فرمایا سی نا کہ میری امت دے 73 فرقے بول دے نہیں تے میری امت دے کنے ہون گے بولو 72 کلہم فی النار سارے جہنمی الا ملت واحدہ ایک کوئی جنتی. صحابہ اندے نے قالوا من ہی یا رسول اللہ اللہ دے رسولو کیڑے جنتی نے فرمایا قال ما انا علیہ و اصحابی جدے تے میں تے میرے صحابہ. ہن ناجی فرقہ کیڑا ہے علامہ بغدادی نے اصحاب الحدیث کے اندر لکھیا ہے. آندے نے ایک روایت لے آئے محمد بن عبداللہ بن بشر بہت بڑے تابعی گزرے نے. آندے نے یقول رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی المنام فقلت من الفرقۃ الناجیۃ من 73 فرقہ. فرمایا جگہ نے پیر عبد حبیب علیہ السلام عبداللہ بن بشر کہندے نے آندے نے نبی علیہ السلام نو میں خواب چ وینا خواب دے اندر اللہ دے رسول مینوں ملدے نے تے جگہ دے پیر نے فرمایا جن نے خواب چ مینوں ویکھیا اونے مینوں ہی ویکھیا. حقیقت دے اندر میری شیطان جڑا میری شکل اختیار نہیں کر سکدا. عبداللہ بن بشر کہندے نے میں جگہ دے پیر نو ویکھیا رأیت النبی فی المنام میں ستا ہاں تے خواب دے اندر جگہ دے پیر اوندے نے تے میں کہنا وا من الفرقۃ الناجیۃ من 73 فرقہ. سونے آؤ جڑے 73 فرقے نے انہاں چوں ناجی فرقہ کیڑا ہے. آقا فرماندے نے انتم یا اصحاب الحدیث. اوے عبداللہ بن بشر او اہل حدیث نے. وہ کون نے بولو تے صحیح. اہل حدیث نے جڑا ناجی فرقہ ہے. آئیے میں آگے چلا. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اس بندے دے چہرے نو اللہ ترو تازہ رکھے جنہیں میری حدیث سنی ہے تے یاد کیتی اس کو محفوظ کیتا انہوں لوگوں تک پہنچایا. یہ میں بار بار تاں پڑھ رہی ہوں یہ حدیث پیغمبر نے نبی علیہ السلام نے زبان نبوت جو بطور دعا بھی دسی ہے. نبی نے دعا کی تھی اللہ قیامت دے دن تھوڑے چہرے نو ایتھوں جمعہ پڑھ کے جاندے ہو نا لوکاں نو جا کے دسیا کرو. پھر پسروری صاحب نے بیان کیتا انشاءاللہ اللہ تھوڑے چہرے بھی ترو تازہ رکھے گا. اللہ اللہ. آئیے کئی بندے جڑے نے انہاں نو بھلیکھا پی گیا ہے کہ لو جی یہ حدیث تے نبی دے 300 سال بعد لکھی گئی. آندے نے کہ نہیں بولو دے صحیح. ہاں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی مسلم دی روایت ہے 75-10 حدیث ہے 7510. آقا فرماتے نے لا تکتب انی ومن کتب انی غیر القرآن فلیمہو وحدث انی ولا حرج ومن کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار.
اور میری حدیث نو لکھیا نہ کرو. ایتھوں ہن جڑے نے نا اپنا حدیث دے منکر نے حدیث واندے نے نبی پاک نے خود فرمایا میری حدیث نہ لکھیا کرو. لیکن اے نہیں انہاں نے پتا کہ اگلی حدیث دا جڑا حصہ ہے وہ چھڑ دیندے نے. اس دور دے اندر قرآن بہت زیادہ نازل ہو رہا سی. محدثین نے لکھیا ہے نبی پاک نے فرمایا حدیث نازل ہوندی ہے لیکن قرآن زیادہ ہے, کتے قرآن تے حدیث آپس وچ مل نہ جائے حدیث نہ لکھو. اگلے حصے چ کیا ہے وحدثوا عنی ولا حرج, حدیث نو یاد کرو بیان کرو اے دے اندر کوئی حرج نہیں. فمن کذب علی متعمدا, جن نے میرے تے من گڑت حدیث بیان کی تھی, حدیث ہے نہیں اس حدیث دی نسبت میرے وال کی تھی. نبی علیہ السلام فرماندے نے فلیتبوا مقعدہ من النار, وہ سمجھ لے کہ میرا ٹھکانہ جہنم ہے. لیکن دوسرے پاسے دوسرا حصہ بھول گئے. نبی دے ایک صحابی کون حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ, پیغمبر دے صحابی نے نبی علیہ السلام دی احادیث لکھ دے نے. حدیث سنیے, جگاں دے پیر فرماندے نے من اکل طیبا, جن نے پکیزہ رزق کھاتا ہے, وعمل فی سنت, تے جن نے میری سنت تے عمل کیتا ہے, وآمن الناس بوائقہ, تے لوگ او دی شر دے کولوں بچ دے رہے نے, لوکاں نو لوکی او دیاں شرارتاں تو محفوظ رہے نے. یعنی انہیں حلال رزق کھادا ہے تے میری سنت تے عمل کیتا ہے تے لوکاں نو شر نہیں پہنچائی, لوکاں نو کسے قسم دا نقصان نہیں پہنچایا. قیامت دا دن ہوئے گا داخل الجنہ, اے بندہ ڈائریکٹ جنت چ داخل ہو جائے گا. سبحان اللہ سبحان. اگے آئیے, امام بخاری نے ایک باب بنیا صحیح البخاری, کتاب العلم, باب کتابت العلم, یعنی علم دے لکھن دا بیان. حضرت ابو جحافہ رضی اللہ تعالی نبی دے صحابی, حضرت علی رضی اللہ تعالی عنہ آندے نے حال عندکم کتاب, تیرے کو کوئی نبی دی علیہ السلام دی حدیث لکھی ہے؟ حضرت علی آندے نے کوئی تحریر نہیں. لا الا کتاب اللہ او فہم اوتیہ رجل مسلم او ما فی هذه الصحیفہ, قلت وما فی هذه الصحیفہ قال العقل مکاک الاسیر ولا یقتل مسلم بکافر. ہاں نبی علیہ السلام دی ایک حدیث میرے کو لکھی ہے, وہ فہم ہے. جگاں دے پیر نے فرمایا جیڑا مسلمان بندہ ہے اللہ اکبر کبیرہ, جیڑا مسلمان بندہ قید ہو جاندا ہے, جیڑا انسان دی آزادی کراندا ہے, تے جیڑا بندہ لا یقتل مسلم بکافر, کوئی مسلمان کسے کافر نو قتل نہ کرے, ایتھوں تک کہ صحیح طرح یقین ہو جائے. اللہ اکبر کبیرہ. اے حدیث میرے کو لکھی موجود ہے. تے حضرت ابو جحافہ صحابی رضی اللہ تعالی عنہ کہندے نے اے دا مطلب ہے نبی پاک دی حدیث لکھی سی. آؤ نبی دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص کہندے نے میں نبی علیہ السلام دی حدیثاں لکھنا سا, جیڑی حدیث بول دے سا, جو کچھ بول دے سے میں لکھی جانا سا. صحابہ آندے نے عبداللہ تو نبی دی ہر گل ہی لکھی جانا ہے. بعض دفعہ کا کتے پریشانی چوندے نے, کتے نبی علیہ السلام پشیمان ہوندے نے, غم چوندے نے, وہ ایسی گل نکل آندی ہے. عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما فرماندے نے میں لکھنا بند کر دیتا ہے. تے اللہ دے رسول فرماندے نے عبداللہ تو لکھدا نہیں, سونے مینوں صحابہ نے منع کر دیتا ہے کہ نبی پاک دی ہر گل نہ لکھیا کر. آقا بازے ویلے غصے چوندے نے, کوئی ایسی گل نکل جاندی ہے. آقا فرماندے نے اکتب, اوے عبداللہ لکھ, فوالذی نفسی بیدہ ما یخرج منہ الا حقا. او دنیا دے لوگوں, آقا فرماندے نے عبداللہ تو لکھ, مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ چ محمد دی جان ہے, نبی دی زبان جو نکلتا ہے وہ حق نکلتا ہے, سچ نکلتا ہے, بالکل پک نکلتا ہے, لا شک نکلتا ہے. میں غصے چ بھی ہوواں تے پھر بھی میری زبان چوں کی نکلتا ہے؟ بولیا جے حق نکلتا ہے.
نبی دی زبان چوں بھی حق نکلدا ہے، بما نزل علی محمد وهو الحق، جو نبی تے نازل کیتا وہ بھی حق ہے، قرآن حق ہے، حدیث حق ہے، تو جو نبی نے زبان نبوت جو فرمایا وہ بھی حق ہے۔ آئیے نبی علیہ الصلوۃ والسلام اینو کیا جاندا ہے علم الاسناد، علم الاسناد کہ صحابہ کو تابعی نے تبع تابعی کو محدثین نے حدیث سنی، محدثین تو ٹری، تبع تابعی تک پہنچی، پھر تابعی تک، پھر اگوں صحابی تک، پھر آمینہ دے لال تک۔ جدو انگریز دی حکومت سی نا ہندوستان، انہیں جڑا وزیر تعلیم بنایا سی نا انگریز، انہیں کیا سی پوری دنیا دے علم ایک پلڑے جڑا علم الاسناد، علم الاسناد جڑا حدیث دا علم اللہ نے مسلمانوں کو عطا کیتا ہے، انگریز دا وزیر تعلیم کہہ رہا ہے اس علم دا مقابلہ کائنات دا کوئی علم کر ہی نہیں سکتا۔ اس واسطے میرے بھائیو یہ علم انشاءاللہ قیامت تک باقی رہے گا، بولو انشاءاللہ تعالی۔ آئیے ایک عربی دا شاعر کہندا ہے اہل الحدیث ہم اہل النبی وَإِن لَمْ يَصْحَبُوا نَفْسَهُ أَنفَاسَهُ صَاحِبُ۔ ترجمہ کی ہے اہل الحدیث ہم اہل النبی، اہل حدیث آل نبی نے۔ یہی شعر نا مولانا عبد الرحمن سدیس الشیخ امام حرم الامراء حال چ تقریر کی تھی جدو وزیر اعلی مشرف دا دور سی، انہوں نے یہی شعر پڑھیا سی اہل الحدیث ہم اہل النبی، اہل حدیث اہل نبی نے لم یصحبوا نفسہ، انہوں نے نبی نو کول بہ کے ویکھیا نہیں، لیکن جڑا پیغمبر دا سانس ہے نا وہ انہاں تک پہنچیا، وہ کی پیغمبر دی حدیث ہے، نبی دی صحبت انہاں اختیار نہیں کی تھی لیکن پیغمبر دی حدیث انہاں کو موجود۔ آئیے میں کہ چلنا ٹائم قریب ہے، حضرت عبداللہ بن مبارک کہہ دو رحمت اللہ علیہ، انہاں دے کولو نا نعیم بن حماد پوچھتے نے عبداللہ بن مبارک نو کوئی گھر چ ہوندے ہو کلے ہوندے ہو تے کلیاں تھانوں خوف نہیں ہوتا، تھانوں ڈر نہیں لگدا؟ تے عبداللہ بن مبارک فرماندے نے کیسا ڈر، کیف استوحش وانا مع النبی واصحابہ، جدوں میں کلا ہننا وا تے نبی پاک بھی میرے نال ہوندے نے تے نبی دے صحابہ بھی نال ہوندے نے۔ کہن لگے وہ کیویں نبی پاک کیویں تے صحابہ کیویں؟ آندے نے اجلس معهم حیث جلسوا، جتھے میں بیٹھنا جتھے نبی دے صحابہ بیٹھدے نے اوتھے ہی میں بیٹھنا وا۔ فرمایا لوگو وعیش، فرمایا واسیر معهم حیث ساروا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی نال ہوندے نے، جتھے میں بیٹھنا اوتھے ہی صحابہ، جتھے میں ہونا اوتھے اللہ دے نبی۔ مراد کی ہے کہ جدوں میں کلا ہونا میں لائبریری چ بیٹھ جانا، پیغمبر دیاں حدیثاں پڑھنا، حدیث دا مطالعہ کرنا، منو نبی پاک دا دور یاد آ جاندا ہے، پیغمبر دے صحابہ یاد آ جاندے نے، ایویں معلوم کرنا جویں میں صحابہ چ بیٹھا تے اللہ دے رسول درس حدیث دے رہے تے میں اپنے کنا نہ سن رہا، منو خوف آوندا ہی نہیں، منو خوف آوندا ہی نہیں، ڈر لگدا ہی نہیں۔ ہور نہیں الحمدللہ اہل حدیث دی مساجد ہوئے، جمعہ ہوئے، جلسہ ہوئے، کانفرنس ہوئے، اللہ دے فضل نال ساڈیاں کانفرنساں کی گل کیتی جاندی، قال اللہ و قال الرسول۔ اہل حدیث دا چھوٹے تو چھوٹا خطیب بھی ہوئے وہ کبھی قرآن حدیث تو باہر گل نہیں کرے، اگر کوئی ایسا ویسا واقعہ سنا تو بابے ہی ساڈے پھڑ لیندے نے، مولوی جی آ گل کتھوں کیتی جی، وہ بولتے نہیں ہے کہ نہیں، ساڈے بابے ہی پھڑ لیندے نے۔ بھائی بابے بھی ساڈے ادھے عالم دین نے، جنہ پرانے بزرگاں نو سنیا ہے
وہ مولوی مارے موٹے مولوی نے تو ساہ ہی نہیں لین دیں وہ بولتے نہیں تے ادھر جو مرضی بیان کری جاؤ انہیں صرف سبحان اللہ ہی کہنا ہے. ایک مولوی مر گیا انہیں تقریر تے دعان کیا تھوڑی ایسی دی تیسی وہ کہیں نے سبحان اللہ. میں کہا بڑی گل ہے کیسی قوم سبحان اللہ تے لگی. انہیں کیا حضرت ابو جہل نے کیا سبحان اللہ. اہل حدیثوں تسی اللہ دا شکر ادا کرو کہ تھوڑی مساجد ہون مدارس ہون جمعہ ہوئے جلسہ ہوئے درس ہوئے اللہ دے فضل و دی رحمت دے نال قال اللہ و قال رسول دی گل پہنچی. اہل حدیث پاویں کسے بھی اپنا طبقے نہ تعلق ہے اہل حدیث پاویں متحدہ جمعیت ہے پاویں مرکز دعویٰ ہے پاویں مرکزی جمعیت ہے نظریاتی اختلافات نے لیکن سارے کا دستور منشور قال اللہ و قال رسول ہی ہے. آئیے میں آگے چلا. ایک امام گزرے نے وہ آندے نے کہ میں اور میرا باپ امام عبداللہ المروزی بیان کر دینے کہ جدوں میں گھر جانا وا تے میں تے میرے ابا جی فرمایا کن تو انا و ابی مقابل باللیل الحدیث میں تے میرے ابا جی اسی حدیث دا دور کرنے ہاں دوویں جنے بہ کے تے حدیث دا دور کر رہے ہاں تے وینا کیاں جتھے اسی بہ کے حدیث دا دور کرنے ہاں اتوں ایک نور دا ستون نکلدا ہے جڑا آسمان دیاں بلندیاں تک پہنچدا ہے یبلغ عنان السما آسمان تک وہ نور دی لین پہنچ دی ہے. اللہ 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 تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام آندے نے میں خواب دے اندر ویکھیا جس جگہ تے اسی حدیث رسول اللہ دا مذاکرہ کرنے سا دوویں پیو میں کنے خوش نصیب نے پیو پتر جڑے بہ کے نبی پاک دی حدیث دا مذاکرہ کرن دے یہ ساڈے گھراں وچ بھی کاش کے ماحول پیدا ہو جائے. جدوں دا خصماں نوں کھانا آ گیا موبائل نیٹ تو جان چھٹے نے پھر نا ایک کمرے 4 بیٹھے نے سارے اپنے اپنے موبائلاں دے لگے قرآن دی تلاوت بھی ختم ہو گئی ہے قرآن بھی نہیں پڑھتے. ہاں جدو قرآن پڑھنا فیس بک ویکھ لو یہ بھی سواد سی ہے لی جائے گی بولتے رہی. مذاکرہ دونوں باپ بیٹا حدیث دا آندے نے جس جگہ تے پہ کے حدیث دا مذاکرہ کرنے اتوں نورانی لائٹ آسمان دی طرف نکل دی تے آندے نے حدیث رسول اللہ دا مذاکرہ کرنے اتوں تک کہ روشنی دا ستون اتنا لمبا کہ بلندیاں نو چھو رہا ہے تے اللہ اللہ پوچھیا یہ روشنی کیسی ہے تے کہن والا کہندا فقیل صلاتہما علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا تقابلا. دنیا دے لوگوں ایک کہن والا کی آندا جدوں تسی نبی پاک دی حدیث پڑھتے ہو نا پیو پتر آپس دے اندر باپ حدیث سناندا پتر سناندا تے وچ کہندے ہو قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی دے درود پڑھدے ہو اے آسمان تے نوری ملائکہ نے تواڈے حدیث تے درود پڑھن دی وجہ تو آسمان تو اللہ دی رحمتاں لے کے نازل ہوندے نے. تسی معمولی کے سمجھدے ہو اگر میں پیغمبر دی حدیث سنانا تے ایتھے بھی آسمان دے فرشتے تواڈے وچ بیٹھے آسمان دے نوری ملائکہ نے تھانوں ڈھانپیا ہے پیغمبر دی حدیث ہے. آئیے ذرا غور کیجئے اس تو آگے چلنا. حضرت آندے نے میرے باپ نے جواب دیتا بے کتاب الصلاۃ علی النبی صلی اللہ محمد بن نبی سلیمان سے بیان کر دینے میرے باپ دی وفات ہو جاندی ہے میرا ابو فوت ہو جاندا ہے محمد بن نبی سلیمان آندے نے خواب دے اندر میرا باپ ملدا ہے مینوں تے میں کہنا ما فعل اللہ بکا ابا جی تواڈے نال اللہ نے کی سلوک کیتا ہے تسی دنیا تو گئے ہو حدیث پڑھاندے سناندے تے اللہ نے تواڈے نال سلوک کی کیتا ہے تے میرے باپ کی آندے نے بے کتاب الصلاۃ علی النبی فی کل حدیث او میرے پترا میں نبی دیاں حدیثاں لکھنا سا تے نبی دی حدیث دے نال میں کہ صلی اللہ علیہ وسلم بھی لکھنا سا نبی دی حدیث نال درود لکھن دی وجہ تو اللہ نے مینوں معاف کر کے جنت عطا کر دتی ہے. دیکھو جڑے لوگ حدیث لکھدے نے حدیث دے معافی تے اللہ انہاں دی حفاظت کیویں کردا ہے اللہ انہاں نوں جنت دے مہمان بنا دیندا ہے.
سبحان اللہ سبحان اللہ. آئیے اگے چلا. 4 بندے گزرے نے. یہ واقعہ لکھیا کتاب دے اندر امام تاج الدین سبکی رحمت اللہ علیہ نے کتاب طبقات الشافیت الکبریٰ دے اندر 4 محمد نامی آدمی گزرے نے جنہاں دا نام محمد سی. پہلا محمد بن اسحاق بن خزیمہ، پہلے محمد بن جریر تبری، دوجے محمد بن اسحاق بن خزیمہ، تیسرے محمد بن نصر المروزی، چوتھے محمد بن ہارون رویانی رحمہ اللہ. یہ مصر شہر دا واقعہ ہے. یہ 4 بندے حدیث سکھن واسطے نکل گئے، حدیث پڑھن واسطے. یہ جدو مصر سے جا کے نہ مکان کرائے تے لیا جہاں انہاں کو خرچہ لے کے آئے سن وہ آٹا دلیا وہ سارے مک گئے. ہوں پڑھن واسطے روز جاندے سن حدیث سیکھن واسطے. انہاں نے کمرے چ بیٹھ کے نہ مشورہ کیتا بھئی ہن ایک بندہ جا کے نہ منگ کے لیا فقیر بن کے تے 3 بندے پڑھن. وہ منگ کے شام نو آئے تے 3 بندے انہوں پڑھان بیٹھ کے جڑا پڑھیا ہوں ایویں وقت چلنا ہے. محمد انہوں نے چوں نے کڑا پایا کہ کڑا پاؤ کدا نام نکلتا ہے. محمد بن اسحاق بن خزیمہ دا نام نکلا. چل بھائی سویرے تیری ڈیوٹی ہے تو منگ کے لے. ہوں جس بندے نے کدی منگیا نہ ہوئے وہ فقیر بننا بھی بڑا مشکل. وہ بولتے نہیں. اللہ اکبر. محمد بن اسحاق بن خزیمہ آندے میں امہلونی حتی اتوضا واصلی صلاۃ الخیرہ. آندے نے یار مینوں تھوڑی جی مہلت دیو میں وضو کر لاں تے میں 2 نفل نماز پڑھ لاں تے پھر میں منگن واسطے جاواں. انہاں نے وضو کیتا محمد بن اسحاق بن خزیمہ نے تے وضو کردے نے تے نفل نیت لیندے نے تے نفل اینے لمبے ہو گئے. رات دا ٹائم ہے. اللہ کے گڑ گڑا دینے پتہ کی آدھے نے اللہ میں تیرے حدیث دا طالب علم، اللہ میں تے حدیث پڑھنے واسطے آیا، اللہ سی تیری نبی دی حدیث دے محافظاں تے اللہ تو ساڈا محافظ بن جا. اللہ میں کتے جاواں میں کتے نہیں جانا. امام تاج الدین سبکی لکھتے ہیں اجے دعا کردا پیا ادھروں دروازہ کھڑکیا. دروازے تے دستک دین والا دستک دیندا ہے. دروازہ کھولیا تے کھول دیا سارو بندہ کی آندا ہے یار مینوں دسو محمد بن جریر کون ہے، الطبری کون ہے؟ محمد بن جریر کہنے لگے جی میں ہاں جنہیں دروازہ کھولیا ہوئی سی. فرمایا 50 دینار ایک تھیلی چ بند نے. آندا 50 دینار دی تھیلی پھڑ. انہیں محمد بن جریر نو 50 دینار دی تھیلی دے دیتی. تے دوجے نمبر تے آندا محمد بن اسحاق بن خزیمہ کون نے؟ انہاں کہا جی او سامنے نماز پہ پڑھ دے او سامنے دعا کر دے نے. فرمایا اے 50 دینار دی تھیلی او دی ہے. تے آندا محمد بن نصر المروزی کون نے؟ وہ آندے نے جی او بیٹھے نے. 50 دینار دی تھیلی انہوں دے دیتی. چوتھے امام جڑے نے محمد بن ہارون یرویانی نے فرمایا محمد بن ہارون کون ہے؟ یہ پوچھدا ہے نہ پوچھدا جاندا تے تھیلیاں دیندا جاندا ہے. انہیں 50 دینار دیاں تھیلیاں انہاں چوں نوں دے دتیاں. تے نال کی آندا ہے اے آندے نے یار ساڈی گل تے سن تو آیا کتھوں ہے؟ رات دا ٹائم ہے. کس جگہ تو آیا ہے؟ آندا منو والی مصر نے بھیجیا ہے میں او دا قاصد ہاں. والی مصر جڑا مصر دا حکمران بادشاہ ہے. فرمایا اونوں کیویں ساڈا پتہ لگا ہے؟ کہن لگے جی او قیلولہ کر کے ستا سی تے خواب دے اندر آون والا ہوندا ہے. فرمایا اوے مصر دے بادشاہ وا تیرے شہر دے اندر میرے حدیث تے 4 طالب علم آئے نے. انہاں دے کولوں کھانا مک گیا ہے، انہاں کو پیسے مک گئے نے تے تینوں پتہ نہیں. اے انہاں دے نام نے تے انہاں تک انہاں دا
خرچہ پہنچا دے تے اگوں کی آندا ہے والیے مصر کہندا ہے نال انہاں نو پیغام دے کے آئی تھانو پیدا کرن والے ذات دی قسم ہے جدوں تھوڑے کو خرچہ مک جائے تساں ایلچی اپنا نوکر بھیجنا ہے یا آ جانا ہے تھانو 1 مہینے دا پھر خرچہ مل جایا کرے گا جنی چر ایتھے حدیث پڑھو گے حدیث لکھو گے حدیث یاد کرو گے تھوڑا جڑا وظیفہ ہے وہ بادشاہی خزانے چ جایا کرے گا جیڑا بندہ حدیث دی حفاظت کردا ہے اللہ دی حفاظت وہ بولتے نہیں بھابیو تھوڑی بھی اللہ حفاظت کر رہے ہیں بڑے بڑے آدھے نے مٹان واسطے بھابی اس طرح جتھے مسیت ساڈی کدے نہیں بنن دے انہوں نے پتا جتھے مسیت بن گئی وہ بول آندے نے میں چونکہ پورا پاکستان پھر آندے نے عیسائیاں دا او کی ہوندا گرجا بن جائے بھابیاں دی مسیت نہ بنے ساڈی تھوڑی مخالفت ہوئی وہ بولتے نہیں وہ وکری گل ہے میاں صاحب ایک دن جلال چ آ گئے تھے میں کہا نہیں اسی کچھ نہیں کہنا کسی نے انشاءاللہ مرکز بنے گا تو بن گیا مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ فرمایا کرتے سن جتھے ایک اہل حدیث ہے اتھے مسجد بنا دیو جماعت ہے تو بیٹا کی بن جائے گی الحمدللہ آج تو 20 سال پیچھے ٹر جو جتھے 10 مسیحات سن ہوتے اور 25 میں کہنا ہوتا نبی دے سور صحابی وادے سن آج دے دور چ بھابی بدن ڈے لوکاں نے بھابی ہونا ہی ہونا ہے مولویاں مسیتاں وچ بیٹھ کے رونا ہی رونا ہے انہاں نوں رون دیو بولو مسلک اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی رحمت اگر اج مسلک اہل حدیث نہ ہوندا گھر گھر قبر ہونی سی یہ گل میں تھانوں دعوے نہ کہہ رہا ہن ویکھ لو کی حال کنے دربار تے کنے مزار اگر اس گئے گزرے دور چلا دی توحید بیان کردا تے اہل حدیث بدعات اور خرافات دا رد کردا اہل حدیث پیغمبر دی حدیث لوکاں تک صحیح منوان خالص قرآن حدیث دا دیسی کیوں اگر ملے گا تو اہل حدیث دے مرکز چ ملے گا پر اس قوم نو نہ فقہ دا ڈالٹا کھان دی عادت پہ انہاں نو دیسی کیوں دا چمچا دینا انہاں پیچھے رکھ دے او بولتے نہیں ہائے جویں ماں بچے نو دودھ پانی پا کے دیندی ہے ادھا پانی تے ادھا دودھ یوں بھائی ہوئے نجمی صاحب جدن پانی گھٹ پے تے بچے نو ٹٹیاں لگ جاندیاں انہاں نو فقہ دا ڈالٹا کھان دی عادت پئی پر کسے دا بیٹا برداشت کرے نہ کرے جس ورثے چو میرا صدیق ورتاندا رہیا ہے میرا عمر عثمان حیدر ورتاندا رہیا ہے اسی ورثے دے وچوں میرے تابعین تبع تابعین ورتاندے رہے نے اسی ورثے چو آمینہ دا لال ورتاندا رہیا ہے انشاءاللہ اسی بھی اسے ورثے چو قرآن و حدیث دا دیسی کیوں ورتاندے رہاں کسے دا میدا برداشت کردا نہ کرے لیکن یہ نہیں ہوئے گا کہ پیغمبر دے مسائل بیان کرن چ کوئی ڈنڈی ماری جائے یہ نہیں ہوئے گا تھانوں پتہ ہے میری طبیعت دا کہ مرکز بن رہا سی ساتھیاں نے کیا میٹھے جمعے پڑھاؤ میں کہا نہیں جڑی توحید بیان کرنی ہے تن کے کرنی ہے حدیث بیان کرنی ہے حق بیان کرنا ہے انشاءاللہ ٹھوک کے کرنا ہے کوئی چندہ دے نہ دے چندے نہ نہیں کرو کہ نہ میں میرے خون چے گل ہے کہ میں میٹھا میٹھا پالا منو کو برا آندا ہی نہیں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن خسریا نو بھی کدی کہ برا آکھیا علامہ صاحب آندے ہوندے میں کھٹکتا ہوں دل یزداں میں کانٹے کی طرح وہ ہر برکف اللہ اللہ کوئی مسئلہ نہیں ہمیں روز جانا پہلو بھابی کو سمجھا سکتے میٹھی تقریر کرنی ہے یہ تے فلانی جماعت ہی نہیں ہے فلانی ہی نہیں تو میں کہا میٹھی ہے قرآن حدیث تو بھی میٹھا کوئی ہے کائن آج دسو قرآن حدیث نالوں میٹھی چیز تے دنیا چ کوئی نہیں نا یہ قرآن میٹھا نہیں تو میٹھا ہے کی ہن قرآن نے مشرک نو مشرک آکھیا ہے کہ میں نہ کہاں زانی نو زانی آکھیا ہے چور نو چور آکھیا ہے شرابی نو شرابی آکھیا ہے سود خور نو سود خور آکھیا ہے جڑا شرک کرتا ہے انو مشرک آکھیا ہے کہ میں نہ کہاں قرآن کہتا ہے انما المشرکون نہ جو مشرک پلیت ہے میں نہ کہاں میں کہاں مشرک پاک
وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، اللہ نے مشرک تے جنت نو حرام کر دیا. میں نہ کہا قرآن نے کیا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. لوگو شرک رب نے معاف نہیں کرنا. میں کہاں شرک معاف ہو جائے گا؟ رب کہتے ہیں مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا. تو میں بھی کہاں مشرک دی ہر نیکی قبول ہے؟ نہیں. میرے بھائیو اللہ قرآن و سنت دا سچا تابعدار بنائے اور قرآن و حدیث دا عامل بنائے. وآخر وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما. حضرات پچھلا جمعہ اچانک مجبوری دی بنیاد تے انہوں فیصلہ آباد جانا پہ گیا. میں دل نہیں کرتا میں تھوڑے تو جدا ہوا یا تھوڑی زیارت تو محروم ہوں، لیکن چونکہ کچھ جماعتی کو مسلکی مجبوریاں ہوتی ہیں جس وجہ تو مجھے جانا پہندا ہے. مولانا عبدالحفیظ مظہر صاحب تشریف لے آئے، انہوں نے ماشاءاللہ خطبہ جمعہ دیتا. لیکن اگلا مسئلہ ہے کہ میں جمعہ نہیں پڑھاتا، کئی بندے بچوں نکل جاندے نے، پھر تھی چندہ بھی نہیں دے. وہ پچھلے ہفتے دی کسر بھی آج کرنی چاہیے بول دے تے کوئی ساتھی اگر آن تھوڑے کو چولی والے تے اے ضرور بر ضرور ہر ساتھی 1000 روپیہ اللہ دی رضا دی خاطر اللہ نو راضی کرنے واسطے، مینوں نہیں اللہ نو راضی کرنے واسطے دینا. تو سیمنٹ چاہیے کم از کم 100 بوری. او جڑی تیسری منزل یعنی تہ خانہ پا کے جڑی چوتھی منزل ہے الحمدللہ ثم الحمدللہ اوتھے انشاءاللہ پتھر بھی لگنا ہے تے او پلستر بھی انشاءاللہ تعالی ہو رہی ہے، کام ہو رہا ہے چوتھی منزل تے. 3 تے ساڈیاں ماشاءاللہ ہن مکمل ہیں. ہاں جی تیسری منزل دیاں باریاں رہ گئی ہیں، تیسری منزل تے دروازے رہ گئے نے اور تار جڑی ہے وہ چاہیے تے وہ بھی انشاءاللہ تعالی. میں اپنے دوست نے پیارے بھائی نے عدنان صاحب قطر تو انہاں نال میں گل کیتی سی، کل انہاں نال گل ہوئی. اللہ تعالی انہاں دے رزق مال چ اللہ برکت عطا فرمائے اور اس میرے ویر نو دنیا آخرت دیاں ساریاں نعمتاں نال مالا مال فرمائے. سارے ساتھی جھولی آ رہی ہے تھوڑی تو لہذا 100 بوری سیمنٹ یہ چاہیے. پاویں 10 بندے 10 بوریاں والے اٹھ پو، پاویں 20 والے 5 بندے اٹھ پو. یہ ہن تواڈے تے ہن پتہ لگنا ہے کہ پہل کون کردا ہے، کیونکہ نبی پاک نے فرمایا جڑا نیکی چ پہل کردا ہے نا باقیاں دا ثواب بھی انہاں کھاتے ہی لکھے رہے. ہاں جی 5 بوریاں تے 20 جڑیاں نبیاں صاحب دی ماشاءاللہ ماشاءاللہ 20 جڑیاں نبیاں صاحب تہاڈی شخصیت دے خلاف ہے. یہ ہن شخصیت بڑی وڈی ہے. میاں صاحب میاں عبدالحفیظ صاحب نو اللہ جی صحت دے، انہاں دے بچے نو اللہ حافظ قرآن بنائے، اچھی کہو آمین. اللہ انہاں دے بیٹے عبدالرحمان نو عبدالرحمان بن عوف ہی بنا دے، کیونکہ حضرت ابو ہریرہ دا اصل نام عبدالرحمان سی تے کنیت ابو ہریرہ سی. 5374 حدیثاں دے حافظ بنے. اللہ انہاں دے بیٹے عبدالرحمان نو حافظ الحدیث بنائے، حافظ قرآن بنائے. یہ ماشاءاللہ پچھلی عمرے اللہ نے دیتا ہے تے اللہ انہیں زندگی بھی دے تے صحت بھی دے. تے میاں صاحب بھی تھوڑیاں نے کوئی اگے بتاؤ تھوڑے ہن جنے دعا ہوئی 50 ہو گئے. ہاں جی میاں صاحب اچھا 20 تے 5 25 ہو گئی ہیں. اور جی کیڑا ساتھی ہے؟ اللہ تعالیٰ تھوڑے سارے دا دینا اپنی بارگاہ قبول فرمائے. مینوں پیسے تو ہی جمع کراندے ہوندے ہو ہیں بھائی جوید نجمی صاحب، تھانوں پتہ ہے نا میں ہر جمعے انہاں واسطے دعا کردا. نائجیریا تو تشریف لے آئے میرے. یہ 75 بوریاں نہیں لینیاں تھوڑے کو تو ہور کوئی بڑا کوئی لینا نہیں. چلو بہرحال یہ 100 پوری ہو گئی. ہاں جی ہور جڑے دوست احباب نے جڑے اللہ دی رضا دی خاطر آخر مزدوری بھی دینی ہے.
حاجی رمضان صاحب ذرا میرے ال ویکھو اکھ چک پا کے ہاں تھلے نیوی نہ پایا کرو تسی اس مرکز دے صدر ہو تے تسی نیوی پا کے ایتھے میرے کول بیاہ کرو تھانوں میں کیا اللہ تعالیٰ جی حاجی صاحب نو بھی صحت دے انہاں دا ایک ماشاءاللہ مشیر ہے بابر کدھر گیا ہے اچھا یہ سارا اس بگاڑیا بہرحال باقی جڑا ہفتے دا تار دے بارے سی مزدوری 70,000 روپیہ ہے تے ریت دا ایک ترالا چاہیے جڑا 9,000 دا ہوندا ہے وہ ایک ساتھی مان لو ریت دا ترالا کیڑا ساتھی ہے یہ ابھی چاہیے سانو اج ہی پیسے دے کے دوست جائے ہاں جی حاجی صاحب آندے میں دے دیں تو چلو ریت بھی ہو گئی سیمنٹ بھی ہو گیا ہے باقی انشاءاللہ تعالی تار 329 دی 24 کوائل تے 729 دی 10 کوائل تار 744 دی 4 کوائل یہ تقریباً کل میں حساب کڈیا سی 2.5 لاکھ دی تار بنتی تو انشاءاللہ تعالی میں سرے عام اعلان کر دیتا ہے باقی میں گزارش کیتی ہے انشاءاللہ تعالی اپنا بھائی عدنان صاحب نے تار دے پیسے بھیج دیتے انشاءاللہ باقی تے باریاں نے انہاں دا کوئی 11 لاکھ روپیہ بنیا ہے یعنی فرسٹ فلور تو اوتے جڑا فلور ہے او دے دروازے تے باریاں دا 11 لاکھ روپیہ بنیا ہے ایک باری جڑی ہے نا وہ 30,000 دی ہے تے او ہن پتہ نہیں اے تھلے اے بھی بن رہی نے باریاں اوتے بھی بن رہی نے دروازے بھی بن رہے نے باریاں بھی ایک ساتھی دے رہا ہے تو بہرحال اے ہن تھاڈے تے بھی اثر ہے کہ باریاں کنیاں تہاں دینیاں نے بہرحال میں جے اعلان نہیں کردا سردی بڑی ہے تے مرکز نوں ہن ٹکنا چاہیے سانو کیونکہ اگوں انشاءاللہ ساڈے اے سی بھی لگ جانے نے گرمیاں شروع ہوندے ہیں اللہ دے فضل و دی رحمت تو باقی حاجی سلیم صاحب ساڈے بیمار رہے نے وہ جمعہ پڑھنے واسطے نہیں آئے اللہ تعالیٰ حاجی سلیم صاحب نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے ماشاءاللہ ساڈے بڑے ہی اچھے معاون نے کہ باقی 70,000 روپیہ مزدوری رہ گئی میرا خیال ہے چولی سے 35,000 تو اتنے بیبیاں بھی آئیاں نے اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے تسی بھی جڑا فرنٹ ہے نا ساڈا او دے اوتے ایت الکرسی جڑے مینار نے دو میناراں دے درمیان پتھر دے اوتے ایت الکرسی لکھی جائے گی اور تھلے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ ایک ایت انما یامر مساجد اللہ دوجے پاسے ایت جڑا وچ گولائی چے او دے وچ قل ہو اللہ تھلے لکھا جائے گا اللہ نور السماوات والارض ایت پھر تھلے یا حی یا قیوم یہ ساری لکھائی جنی ٹوٹل ہے نا اے دا 16 لاکھ روپیہ بنے پتھر دے اوتے لکھن دا جدے وچوں 5 لاکھ روپیہ ذاتی اکاؤنٹ چوں میری مسز نے بھیجیا اسی کہ کیونکہ سامنے لگی ہے دوسری گو یہ گو اونا چر لگی رہنی ہے جب تک او ہن میں کل فون کیتا سی وہ انشاءاللہ اس ہفتے چ ایت الکرسی تے آن کے اوتے فٹ کر کے جان پتھر دے اوتے ایت الکرسی لکھی گئی ہے ٹائل دی بجائے کیونکہ ٹائل دی ایڈی لمبی چوڑی لمٹ نہیں ہوندی پتھر ایک پختہ کام ہے او دے وچ کھڑپیچے جے لا کے تو انشاءاللہ تعالی اے متھے دے اوتے سارا کام ہوئے گا اوتے جڑا محراب بننا ہے محراب دا منبر تے محراب او دا بھی 16 لاکھ روپیہ ہے محراب دے اندر افغان پتھر لگنا ہے تو بہرحال اے اللہ دے گھر نو جنہ سونا کر کے ہاں بنانا ہے نا اللہ نے اونے سونے محل ساڈے جنت چ بنانے کہو انشاءاللہ تو اللہ تعالیٰ تھوڑا آنا اپنی بارگاہ قبول فرمائے اور تھوڑا دینا اللہ اپنی بارگاہ قبول فرمائے اور جو اساں ہاں جی بھائی ناصر صاحب ساڈے تشریف لے آئے نے اللہ تعالیٰ انہاں دے والد دی قبر نو جنت دی کیاری بنائے انہاں دے بچے نو بھی اللہ حافظ قرآن بنائے اے بزرگ کھلوتے نے انہاں نال جان لگیا تعاون کر گیا جے اپنے زکات ہیں ملک صاحب ملک صاحب تے جا رہے ہیں نا عمرے تے میں تے ملک صاحب انشاءاللہ 16 جنوری نو عمرے تے جا رہے ہیں ملک صاحب نے کہا جی تھانوں نال کھڑنا ہے تے عمرہ بھی کرانا ہے ساری ٹکٹ جڑی کنفرم ہو گئی ہے 4 جمعہ دا اشتہار چھپیا ہے اگلا جمعہ مومن کا سفر آخرت نال اپنے ساتھی دوست لے کے آیا کرو انشاءاللہ میں کوشش کراں گا 12:35 تے جمعہ شروع کر دیاں تسی بھی ذرا ٹائم نہ آیا کرو ٹائم نہ ختم ہو جائے اس تو اگلا جمعہ صاحب کاف کون سن تے انہاں دی فضیلت کی اس تو اگلا جمعہ دنیا کی 5 عظیم عورتیں
تو بہرحال یہ جمعے انشاءاللہ تعالی یہ چل سو چلنے کو جمعہ مس نہیں ہونا، پریشان نہیں ہونا تو سارے ساتھی نال دوست لے کے تشریف لیا کرو، ایک ایک دو دو بندے لے آؤ گے انشاءاللہ رونق اور بڑھ جائے گی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔